صاحب دی بھرپور تاڑیاں۔ تشریف لے آ رہے استاد الشعراء ملک اختر اقبال حسرت صاحب، ذرا تاڑی ہونی چاہیدی ہے۔ آؤ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساری محفل نوں السلام علیکم۔ مہربانی کرائے کہ سچی پچھے تاں سنگت بناون دی اساں سوچ صحیح نہیں کیتی۔ او اساں سوچ صحیح نہیں کیتی۔ جیکوں پیار توں حسرت کئی واری سدیا، اس بھل کے جی نہیں کیتی۔ اور گل ہک ارمان توں کر بیٹھا، او لمی میں تشریح نہیں کیتی۔ اوہنے اج کل ڈانگاں چائی ودے ہن جنہاں ککڑ نوں شیں نہیں کیتی۔ مہربانی، بڑی مہربانی۔ جنہاں ککڑ نوں، ہک وار رل کے مار۔ ٹھیک ہے۔ نومی صاحب، نومی میانوالی آلیا، توجہ۔ اور انہاں دی نذر ڈوہڑا، انہاں دے حکم تے کہ مسیں چھٹے ہائے زخم وچھوڑیاں دے، انہاں زخم نروئے کر چھوڑے۔ اوئے انہاں زخم نروئے کر چھوڑے۔ تسی دسائیے کہ اگلی لائن دا فیصلہ کراون لگا کہ مسیں چھٹے ہائے زخم وچھوڑیاں دے، انہاں زخم نروئے کر چھوڑے۔ دکھ لگدا ہے حسرت غیراں وچ، ہووے یار تے اوئے کر چھوڑے۔ او میں صدقے سنی سننے توں، مارو تاڑی، میں مڈھوں ودھ ڈوہڑا۔ کہ مسیں چھٹے ہائے زخم وچھوڑیاں دے، انہاں زخم نروئے کر چھوڑے۔ او دکھ لگدا ہے حسرت غیراں وچ، ہووے یار تے اوئے کر چھوڑے۔ اور جھل جھل کے پتھر متھکیاں دے، دل اساں وی لوہے کر چھوڑے۔ اوئے اسی انہاں دے کاݨ جے مر گئے ہاں، تائیں اساں وی موئے کر چھوڑے۔ بڑی مہربانی۔ جھگی والا تاڑی مارو یار۔ بڑا میرا مشہور دوہڑا او پیا سنانا کہ گلاں پڑ چ بہہ کے کیتیاں کر۔ او گلاں پڑ چ بہہ کے کیتیاں کر۔ او توں تاں چلھی دا ہک سردار ایں۔ توں تاں چلھی دا ہک سردار ایں۔ او جیہڑا کہیں دے حسرت کم نہیں آندا، توں او ناقص ہتھیار ایں۔ تے ستھاں جدن وی بڑیاں پک ویسن۔ ملک شکیل احمد رئیس اعظم آف کھودے، حال یو کے۔ ملک نومی رئیس اعظم آف کھودے، حال مقیم یو کے۔ ملک شکیل احمد۔ جناب محترم ملک شکیل احمد رئیس صاحب کھودے، حال یو کے، باہمراہ ملک نومی رئیس صاحب کھودے، حال یو کے، جناب ہوراں کان سپیشل دوہڑا جی ملک جی۔ ہن پچایا نے تاں وت ماں دسائی کہ پھٹا، ممتاز فرحان، فرحان صاحب، ممتاز صاحب، کہ پھٹا کریے ایہو جیہاں یاراں نوں جیہڑے ہر دا یار سدیندن۔ او پھٹا کریے ادا نوں ایہو جیہاں یاراں نوں، او جیہڑے ہر دا یار سدیندن۔ اوئے او لعنتی حسرت لوک ہوندن جیہڑے نیچ دا پیار سدیندن۔ اور لگے بخت تاں بزدل دنیا دے۔ او بھگوال آلیا، او لگے بخت تاں بزدل دنیا دے، ودے ہن پنج مار سدیندن۔ او جیہڑے نوکراں قابل نہیں ہوندے، پئے او سردار سدیندن۔ بڑی مہربانی، مہربانی حضور، بڑی مہربانی جی۔ جی دسو۔ اچھا جی۔ شوال رانجھا، شوال رانجھا حال مقیم سپین۔ رانجھا صاحب، انہاں دی نذر دوہڑا کہ او خطرہ ہوندن۔ چھایا صاحب، او خطرہ ہوندن زندگی دا جیہڑے لوک چوپاتے ہوندن۔ او جو او خطرہ ہوندن زندگی دا، او جیہڑے لوک چوپاتے ہوون۔ او سئیں ویندے نا او فٹ پاتھاں تے جیکوں نت جگراتے ہوون۔ تے کتھے نبھیاں حسرت یاد رکھیندن، او جنہاں دین نہ جاچے ہوون۔ او مل لاہندی اے کدڑ منافقاں توں، بھاویں 100 واری ناتے ہوون۔ بڑی مہربانی۔ مہربانی۔ تے میرا ہک دوہڑا بھائی راجہ سجاد، ایہہ ذرا ریکارڈ کرا۔ ہک شعر راجہ سجاد حیدر آف نورپور تھل، انہاں دی فرمائش تے کہ میرا دل ہائی جت کے ہار ونجاں ہا۔ ہائے ہائے، جت کے ہار ونجاں۔ او میرا دل ہائی، او جت کے ہار ونجاں ہا، تے مینوں ہرن توں پہلے ہی مار دتا ای۔ مینوں ہرن توں پہلے مار دتا ای۔ او چس چائی آ درد وچھوڑیاں دی، دکھ جرن توں پہلے ہی مار دتا ای۔ او سجی سائیڈ آ جاؤ۔ تے کیہڑے کم حسرت لجپال کریندن، کم کرن توں پہلے ہی مار دتا ای۔ او انج تکیا ای غیر دے سنگ رل کے، سانوں مرن توں پہلے ہی مار دتا ای۔ آخری دو دوہڑے جی، تساں بڑی بابا جی، طاہر دی پوری کریا ہے۔ جی سر، حکم۔ نائک جاوید بگوال۔ نائک جاوید رئیس صاحب بگوال۔ نائک جاوید رئیس اعظم آف بگوال۔ آیا کاریا۔ انہاں دی فرمائش تے دوہڑا کہ رکھی کھایا روٹی سنگتاں دی، او چوری غیر دی کھاونی نہ یا۔ او رکھی کھایا او روٹی سنگتاں دی، او چوری غیر دی کھاونی نہ یا۔ او ڈل سٹی ہوئی غیر دے سینے تے ہتھاں نال ہٹاونی نہ یا۔ اور ہتھ پا کے مندری حسرت دی، او کسے خوف توں لاونی نہ یا۔ او مر ونجیا سجن زبان اتے تھک سٹ کے چاونی نہ یا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ایہہ ہک نا، بڑی مہربانی، بڑیاں محبتاں۔ اگر دانی کدائیں پانی بھی پیا تے دوا جا۔ سنگی ہک امیر تے ہک غریب۔ پانی بھائی اللہ۔ بھائی، بس کراں یا دو سنائیں؟ وت ہک تاڑی مارو نکی جئی، مینوں پتہ لگے سندے پئے ہو۔ دوئیں طاہر سنگت، ہک امیر، ہک غریب۔ اے حسنین تیرے ناں دوہڑا کرنا۔ احسن۔ او بھائی، تاں دوئی ویلی چس آئی نا، احسن ناں گھننے نی۔ احسن صاحب، تہاڈی نذر دوہڑا، دوئیں سنگی، ہک امیر تے ہک غریب۔ غریب امیر رسے تے نت شودا غریب ونج کے مناوے۔ دوہڑا بھی انجے ہوسی۔ نت ونجے تے غریب منا کے۔ ہک دن اوندے دل وچ گل آ گئی۔ طاہر بکھی آلیا تے نومی میانوالی آ، توجہ۔ ہک دن غریب دے دل وچ گل آ گئی، یار، نت میرے نال رسا کھلا، میں بھی رساں تاں سہی، ہک مینوں بھی منا۔ ہاں، تہاڈیاں سمجھاں۔ ہتھ مزہ سی ہن دوہڑے دا فرحان بھائی۔ تے جس لے اس کوئی بہانہ بنا کے غریب رس پیا، منہ بنا کے لنگھ گیا، گزر گیا ہفتہ، امیر بندہ پچھے کوئی نہ گیا۔ او جس روز منائے لیا، ودا انج بیٹھا، تے اتوں کوئی لگدے لگے اس تے پیا آکھدے، یار، انج نہ کر، انج نہ کر، میں آخری آخری دوہڑے پیا پڑھنا، تے تیں مر پونا جے دوہڑا میں سناونا تاں۔ جس لے اس آکھیا نا، پریشان بیٹھا راہ تے، تے پیا آکھنا، کوئی بندے لگے سو، یار، کے وی؟ توں بڑا خوش خوش رہنا ہے، تے اج سنگی نال کوئی نہیں ہے۔ تے کیوں پریشان ہے؟ اس او گل پیا دسے نا۔ ہن سنسو سجی کھبی سائیڈ آلیو۔ تے او پیا آکھدا او نا کہ انجے او شوق اچیریاں سنگتاں دے میرے ذہن تے آ کے بہہ گئے۔ انجے شوق اچیریاں سنگتاں دے، احسن صاحب، انجے شوق اچیریاں سنگتاں دے، او میرے ذہن تے آ کے بہہ گئے۔ اسی سنگت دے حسرت عرشاں توں منہ بھار زمین تے ڈھہہ گئے۔ تے میں آکھیا، سجن مناون آسن۔ او میں تاں آکھیا، سجن مناون آسن، اسی خواب تکیندے رہ گئے۔ او جداں رسن غریب تاں ہر کوئی آہدا، چلو شکر ہے مگروں لہہ گئے۔ تیرا کیا نام ہے؟ احمد، احمد شہریار۔ اس بھائی آکھا تاں میں نہیں، لیکن اس ہیلپ کیتی ہے، اس دے ناں دوہڑا تاں ہونا چاہیے نا۔ مارو نا ایک باری تاڑی، اس کا میں دوہڑا آکھا چنگا جیا۔ احمد صاحب، کہ جیڈے او بھار وگائے نی حسرت دے، جے کدے کڈھیے ساہی تاں گال کر۔ او جیڈے بھار وگائے تے۔ او نومی، او دانو، او غرق تھیویں۔ او جیندے دھار وگائی دی حسرت تے۔ جے کدی کڈھی اے ساہی تاں گل کر۔ او تیرے حکم دی جتیاں نہیں پائیاں، تھی اگر کوتاہی تاں گل کر۔ تے جیہڑی گڈی آئی اے شوق توں سنگتاں دی، جے کدی اجڑی اے واہی تاں گل کر۔ او ودے خوش آں اپنیاں جھگیاں وچ، تیتھوں منگی اے شاہی تاں گل کر۔ ایہہ تھوڑا۔ اچھا جی، ایہہ یا تاں ککھ نہ ایہہ آ۔ ہن ناں میں وت بھل گیا، میں ہن کے کر سکدا؟ حماد کہور صاحب دی فرمائش تے دوبارہ دوہڑا کہ ہک ساڈے ناں دا وی دیسو۔ جلے میں تیڈے ناں دا دیونا تے اتھوں اوپر مرنا۔ کہ حماد کہور صاحب کہ جیڈے بھار وگائی دی حسرت تے، جے کدے کڈھی اے ساہی تاں گل کر۔ کدے کڈھی اے ساہی تاں گل کر۔ او تیرے حکم دی جتیاں نہیں پائیاں، تھی اگر کوتاہی تاں گل کر۔ اور جیہڑی گڈی آئی اے شوق توں سانگیاں دی، کدی اجڑی اے واہی تاں گل کر۔ او ودے خوش آں اپنیاں جھگیاں وچ، تیتھوں منگی اے شاہی تاں گل کر۔ اور زوار دانی صاحب، تہاڈی نذر اور دلوں دوہڑا پیا آکھدا۔ او دانی۔ او یار، پرانی گڈی مٹھی سٹارٹ تھیندی اے تے وچ رکدا او نہیں۔ بس فائدہ کوئی نہیں، جی گل اے نا بھائی، تاڑی مارو اک واری۔ زوار دانی صاحب، تہاڈی نذر دوہڑا۔ تے مینوں پتہ اے توں میرے کوں کنجار دوہڑا سننا چاہنے ہو۔ او تیرے، او دانی، تیرے حکم تے حسرت پارلیمان توں جھوکاں لا دروار آ گیا۔ تیرے حکم تے حسرت پارلیمان توں جھوکاں لا دروار آ گیا۔ او کجھ سن وی دل مجبور چا کیتا ای، تیرے بن کے یار آ گیا۔ جے سانوں یار، تیرے حکم تے حسرت پارلیمان توں جھوکاں لا دروار آ گیا۔ او کجھ سن وی دل مجبور چا کیتا، تیرا کرن دیدار آ گیا۔ جے سانوں یار بنائے تاں ست بسم اللہ۔ او سانوں یار بنائے تاں ست بسم اللہ، تیرے بن کے یار آ گیا۔ یا نوکر سمجھ کے مل لے لے، اسی وکن بازار آ گیا۔ بڑی مہربانی جی، سو بڑی محبتاں نال سنا۔ ساری رات وی سنن رہواں تاں بھائی ایہہ گل اے۔ میرے خیال دے مطابق خوش رہو، بڑی مہربانی۔ اللہ پاک جس بچے کان اسی آئے آں، اس نوں اللہ پاک زندگی نصیب کرے۔ تساں لوکاں میرے تے پونا خوش پئے ویندے ہو، بڑی مہربانی، بہت شکریہ۔ بھائی سنی ویر، رئیس اعظم آف چکوال، انہاں دی فرمائش تے دوہڑا کہ ہتھ رکھ کے کہیں دیاں موڈھیاں تے نہیں چلدیاں روز بندوقاں۔ او نہیں چلدیاں روز بندوقاں۔ او پوندا فرق نہ لج دیاں شیراں نوں گدڑاں دیاں سن کے کوکاں۔ اور سنی ویر، ساڈی سنگت دا ڈیوا بجھ نہیں سکدا۔ او پئیاں لگن چودھاروں پھوکاں۔ او پر لڑن دا خوف تاں ذہن اچ رکھیے، مچھرائیے گدڑ بھبھوکاں۔ بڑی مہربانی۔ ہک ہور آخری شعر انہاں کان کہ چنگی سنی ویر نسل دے بیلی مر تاں سکدن، پر نسل پنا نہیں سکدے، پر نسل پنا نہیں سکدے۔ جے ڈلے سنگت دی بیڑی بد نسلے کدے پار ٹپا نہیں سکدے۔ اور نالے سچ دے اپنا وچ حسرت کوڑے سینہ تان کے آ نہیں سکدے۔ او لکھاں گدڑ چا شیر دی کھل پاون، پر شیر سدا نہیں سکدے۔ بہت بہت۔